شادیاں اتے ارباں روپے خرچ کیتے، سانوں لوڑ پئی تے سارے نس گئے۔ برطانیہ نے وی مایوس کیتا، ڈونلڈ ٹرمپ دا شکوہ۔ آکھدے نیں سٹارمر نوں دس دتا کہ ہن تہاڈا جہاز نہیں چاہیدا۔ جنگ کدوں مکے گی، کجھ نہیں دس سکدا، باقی چھیتی ختم ہو جاوے گی۔ ایران نوں ٹھکانے لان دا دعویٰ، آکھیا اوہ تے ہن کاغذی شیر اے۔ اصل وچ ایہدے کول مذاکرات دے قابل قیادت ہی نہیں بچی۔ میرا خیال اے نواں ایرانی سپریم لیڈر وی زندہ نہیں۔ امریکی صدر دی ایرانی جزیرے ہارگ اتے تیل تنصیبات نوں نشانہ بنان دی دھمکی۔ ایران دی فوجی صلاحیت تے 100 توں ودھ ایرانی بحری جہازاں نوں تباہ کرن دا دعویٰ۔ وائٹ ہاؤس وچ میڈیا نال گل بات وچ آکھیا، ایران کول ایٹم بم ہوندا تے ساڈے خلاف استعمال کردا۔ اسرائیل ایران دے خلاف جوہری ہتھیار استعمال نہیں کرے گا۔ آبنائے ہرمز کھلوان لئی فیر دوجے ملکاں توں مدد دی اپیل۔ دعویٰ کیتا کہ متعدد ملک امریکہ دی مدد لئی اگے آ رہے نیں۔ چین دا دورہ کرنا چاہندے آں پر نہیں کر سکاں گے۔ چین توں دورہ اک مہینے لئی مؤخر کرن دا آکھیا گیا۔ اتحادیاں دا آبنائے ہرمز کھلوان وچ مدد لئی ٹرمپ دی درخواست اتے صاف انکار۔ برطانیہ، آسٹریلیا، جاپان، جنوبی کوریا تے فرانس ولوں امریکی صدر نوں ناں۔ جرمنی، یونان تے اٹلی دا وی ٹرمپ دی مدد توں انکار۔ چین نے وی کوئی جواب نہیں دتا۔ امریکہ دے سب توں وڈے اتحادی برطانیہ دا امریکہ ایران جنگ دا حصہ بنن توں انکار۔ وزیراعظم کیئر سٹارمر نے واضح کیتا، ایران دے خلاف جنگ دا حصہ نہیں بناں گے۔ جرمن چانسلر نے واضح کیتا، امریکہ تے اسرائیل نے جنگ توں پہلے ساڈے نال مشاورت نہیں کیتی۔ یونان نے آکھیا، آبنائے ہرمز اتے کسے ملٹری آپریشن وچ شامل نہیں ہوواں گے۔ جاپان تے فرانس پہلے ہی بحری بیڑا بھیجن توں انکار کر چکے۔ یورپی یونین دا وی خلیجی جنگ وچ شمولیت توں صاف انکار۔ وزرائے خارجہ دے اجلاس دے بعد فیصلہ کیتا گیا۔ یورپی یونین دا کہنا اے، کشیدگی گھٹ کرن لئی سفارتکاری بہترین رستہ اے۔ جنگ اسیں شروع نہیں کیتی، امریکہ تے اسرائیل دے سامنے سرنڈر نہیں کراں گے۔ ایرانی صدر دا دو ٹوک اعلان۔ آکھیا، خطے وچ ایران دے خلاف امریکی فوجی اڈیاں دا استعمال بند ہونا چاہیدا اے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دی امریکی میڈیا دی خبراں دی تردید۔ آکھیا، ٹرمپ دے ایلچی سٹیو وٹکوف نال کوئی نواں رابطہ نہیں ہویا۔ وٹکوف نال آخری رابطہ جنگ شروع ہون توں پہلے ہویا سی۔ تسیں کیندے نال کھڑے ہو؟ ایرانی مشیر قومی سلامتی علی لاریجانی دا مسلم ملکاں توں سوال۔ آکھیا، اکثر اسلامی ملکاں نے ایران دی حمایت نہیں کیتی۔ امریکہ دی فوجی موجودگی دے بجائے خطے دا مشترکہ سیکیورٹی نظام ہونا چاہیدا اے۔ ایران دے 7000 توں ودھ اہداف نوں نشانہ بنایا۔ امریکی فورسز نے 16 دیہاڑیاں وچ ایران وچ ہزاراں حملے کیتے۔ امریکی سینٹرل کمانڈ نے آپریشن دی تفصیلات جاری کر دتیاں۔ آکھیا، ایرانی فوجی تنصیبات، کئی آبدوزاں، 100 توں ودھ بحری جہازاں نوں نشانہ بنایا۔ ایران دے خلاف جنگ وچ امریکہ دے 200 فوجی زخمی۔ سینٹ کام دے مطابق 200 وچوں 10 فوجی شدید زخمی ہوئے۔ اسرائیلی فضائیہ ولوں تہران دے مہرآباد ایئرپورٹ اتے بمباری، شہید علی خامنہ ای دے استعمال کیتے گئے طیارے نوں تباہ کرن دا دعویٰ۔ امریکہ تے اسرائیل ولوں ایران اتے حملے جاری۔ تہران، ہمدان تے اصفہان سنے کئی شہراں نوں نشانہ بنایا گیا۔ حملے وچ گھٹ توں گھٹ پنج بندے شہید تے ست زخمی ہوئے۔ خمین وچ بوائز سکول نوں نشانہ بنایا گیا۔ امریکی لڑاکا طیارے نے چابہار دے نیڑے فوجی تنصیبات نوں نشانہ بنایا۔ تہران وچ زوردار دھماکے۔ خبر ایجنسی دے مطابق شہر وچ فضائی دفاعی نظام نوں فعال کر دتا۔ دھماکیاں دیاں آوازاں مرکزی تہران وچ سنائی دتیاں گئیاں۔ ایران وچ شدید بمباری دی وجہ نال 3 لکھ توں ودھ افراد بے گھر ہو چکے۔ شہداء دی تعداد 1523 اپڑ چکی ہے۔ اسرائیل دی جنوبی لبنان وچ زمینی کارروائی، شیر خیام وچ وی حملہ، 14 شہری شہید، کئی زخمی۔ جنوبی لبنان وچ اک پیرامیڈک نوں شہید کر دتا۔ لبنان وچ 1 لکھ افراد بے گھر ہو چکے۔ اسرائیل اتے ایران ولوں نویں میزائل سجیل نال حملے، کئی تھاواں نوں نشانہ بنایا، اگ بھڑک اٹھی، عمارتاں تے گڈیاں تباہ۔ 24 گھنٹیاں وچ 100 توں ودھ اسرائیلی زخمی۔ اسرائیلی میڈیا نے تل ابیب وچ امریکی قونصل جنرل دی رہائش گاہ نوں نشانہ بنان دی تصدیق کر دتی۔ گھر دے اندرونی حصے دی تصویر وی جاری کر دتی۔ شمالی اسرائیل وچ تباہی دی ویڈیو جاری۔ ابوظہبی وچ شاہ گیس فیلڈ اتے ڈرون حملہ، اگ بھڑک اٹھی۔ ابوظہبی میڈیا آفس دے مطابق ریسکیو آپریشن عارضی طور تے معطل کر دتا۔ نقصانات دا جائزہ لین تائیں ساریاں سرگرمیاں روک دتیاں گئیاں۔ دبئی انٹرنیشنل ایئرپورٹ اتے وی حملہ کیتا گیا۔ حملے دے بعد ایندھن دے ذخائر وچ وڈے پیمانے تے اگ بھڑک اٹھی۔ یو اے ای دے فجیرہ پیٹرولیم انڈسٹری زون اتے دوبارہ ڈرون حملہ، اگ بھڑک اٹھی پر کوئی جانی نقصان نہیں ہویا۔ وزیراعلیٰ مریم نواز دی زیر صدارت پنجاب کابینہ دا پہلا مکمل ویڈیو لنک اجلاس۔ کابینہ ارکان، معاونین خصوصی تے مشیر 2 مہینیاں دی تنخواہ وزیراعظم کفالت فنڈ وچ دین گے۔ پنجاب اسمبلی دے ارکان 2 مہینیاں دی تنخواہ تے الاؤنسز دا 25% فنڈ وچ جمع کروان گے۔ پنجاب وچ گریڈ 17 تے اتے دے سرکاری افسران دو دیہاڑیاں دی بنیادی تنخواہ فنڈ وچ دین گے۔ اسرائیل دے خلاف احتجاجی مظاہریاں لئی ویلے سر اقدامات اتے اطمینان دا اظہار۔ صوبے وچ الیکٹرک بساں لئی بس سٹاپ شیلٹرز بنان دی منظوری۔ اعلیٰ عدلیہ لئی 10 سرکاری گڈیاں خریدن لئی فنڈز دی منظوری۔ بلوچستان وچ امن و امان دے قیام لئی ایف سی دی خدمات لین دا فیصلہ۔ پہلے مرحلے وچ تقریباً 3000 اہلکار تعینات کیتے جان گے۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی دے وزیراعلیٰ بلوچستان سرفراز بگٹی دی صدارت وچ اعلیٰ سطح دے اجلاس وچ فیصلہ۔ محسن نقوی نے آکھیا، بلوچستان دے حالات توں مکمل آگاہ ہاں، امن دے قیام لئی ہر ممکن معاونت کراں گے۔ چاند رات اتے بارش دی پیش گوئی، عید ٹھنڈی ٹھار ہون دا امکان۔ 17 توں 20 مارچ دے دوران تیز ہواواں تے بدل وسن دا امکان۔ محکمہ موسمیات دے مطابق مغربی ہواواں دا سلسلہ مغربی علاقیاں وچ داخل ہوئے گا۔ پنجاب، بلوچستان تے کے پی وچ بارش دی پیش گوئی۔ لاہور سنے پنجاب دے مختلف شہراں وچ بارش متوقع، موسم خوشگوار ہو گیا۔ نیشنل T20 cup دے سیمی فائنل مقابلے اج کھیڈے جان گے۔ پہلا سیمی فائنل کراچی وائٹس تے سیالکوٹ وچکار کھیڈیا جائے گا۔ دوجا سیمی فائنل ایبٹ آباد تے لاہور وائٹس وچکار ہوئے گا۔ ایونٹ the final کل کھیڈیا جائے گا۔ پچھلے دیہاڑے ایبٹ آباد نے لاہور بلیوز تے سیالکوٹ نے ملتان نوں ہرایا سی۔ ملک بھر وچ شب قدر عقیدت و احترام نال منائی گئی۔ مساجد وچ خصوصی عبادتاں کیتیاں گئیاں۔ بادشاہ مسجد لاہور وچ 27ویں رات دی مناسبت نال اجتماعی دعا، ملکی ترقی، سلامتی تے امت مسلمہ لئی خصوصی دعاواں کیتیاں گئیاں۔ عید الفطر دیاں تیاریاں، بازاراں وچ خواتین دا بھاؤ تاؤ عروج تے۔ کشمیری چوڑیاں تے جھمکے لاہوری خواتین دی پہلی پسند۔ انارکلی توں لبرٹی تائیں بازاراں وچ مانگ ودھ گئی۔ پشاور دے بازاراں وچ گہما گہمی عروج تے۔